ایک پتر 18 سال دا ہو گیا تے ماں نو آندا امی میں 18 سال دا ہون والا ماں، امی مینوں گفٹ کی دے گی، مینوں تحفہ کی دے گی؟ تے ماں دیے وے پترا جس دن تو 18 سال دا ہو جائے گا تے جا کے سیف الماری فلاں کمرے چ بھیا او تے جا کے ویکھی میں تیرا تحفہ رکھ دیاں گی، او تو جا کے تے تحفہ اٹھا لے۔ ترجمہ کرنا بیا توجہ کرنا ذرا ادھر جناب والا مرضیاں مولا دیا پتر جڑا تحفے پیا منگدا ہے، ایک دو دن لنگیا تے پتر بیمار ہو گیا۔ اس پتر نو جناب والا ڈاکٹراں کو لے کے گئے، ٹیسٹ وغیرہ کیتے گئے نے، ڈاکٹراں نے دسیا انہاں کیا اس بچے دے دل دے اندر سوراخ ہے، اس بچے دے دل دے اندر سوراخ ہے، 1-2 مہینہ زندہ رہے گا فوت ہو جائے گا۔ موت دا جناب نسلیاں دے دیتا ہے۔ ادھر آندے نے خدمت کر لو اپنے پتر دی، ادھر ماں نو پتہ لگا ہے ویکھ ماں ماں ہی ہوندی ہے، اوے ماں ٹھنڈی چاہ ہی ہوندی ہے۔ اور جانے پتر پاگل بھی ہوئے اولاد پاگل بھی ہوئے، سارا جگ اس پتر تو نفرت کر دے، سارے او دے تو نفرت ہی نگاہ نال ویندے نے، او دیاں رالاں وگدیاں ہون، او دے جناب والا نک چوں نک نکلدا ہوئے، او پتر لولا تے لنگڑا ہوئے، او پتر گونگا تے جناب بولا ہوئے، سارے او دے تو نفرت کر دے نے، او دے ویر بھی نفرت کر دے نے۔ پر جانے او جیڑی محبت نال سینے لا کے پتر دا منہ چوم لے انہوں ماں کہندے نے، اور جڑے تو سارا جگ نفرت کر دے اے ماں انہوں ہی سینے نہ لا لیندی ہے، انہوں ماں کیا جاندا ہے۔ ادھر جناب والا ڈاکٹراں نے دسیا ادھر دل چ سوراخ دی خدمت کر لو، ماں نو پتہ لگا تے ماں رون لگ پئی ہے۔ ڈاکٹراں نو آندی ہے میرا دل کٹو تے میرے پتر نو با دیو، میں اپنے جسم دا حصہ نو دینی ہاں۔ ادھر ادا علاج کیتا گیا ہے، اجے پتر ہسپتال دی اندر تے ماں رب نو پیاری ہو گئی ہے، ماں فوت ہو گئی ہے۔ اے ماں ٹر جائے باپ ٹر جائے تے گھر سننا ہو جاندا ہے، اے ماں باپ ٹر جائے تے گھراں چ ویرانیاں آ جاندیاں نے۔ جانے اے ماپے گھراں دے مالی ہوندے نے تے جدوں مالی ٹر جان تے گھر سکڑ جاندے نے، ویران ہو جاندے نے، ہرے بھرے گھرانیاں چ غمیاں آ جاندیاں نے۔ ادھر ماں ٹر گئی ہے تے جڑے ویلے جناب والا اے پتر علاج ہویا گھر آیا پتہ لگا ماں فوت ہو گئی ہے۔ انہوں ادھروں گل یاد آ گئی کہ پتر جدن 18 سال دا ہوئے گا اپنا گفٹ ہوتے جا کے تے ویکھ لئی۔ ادھر جناب والا اے پتر گیا ہے، انہیں جا کے ویکھیا کہ پرچی لکھی پئی ہے تے پرچی تے لکھیا ہویا ہے پتر جے تو اے پرچی پڑھنا پہ تے سلامت ہوئے گا، میں تیرے نہ وعدہ کیتا سی میں تینوں گفٹ دیاں گی تحفہ دیاں گی، جا میں تینوں تحفہ دے دیتا ہے۔ ڈاکٹراں کیا سی تیرا دل سوراخ والا ہے، میں تینوں اپنا دلی تحفے چ دے چلیاں، میں تینوں اپنا دلی تحفے چ دے دیتا ہے۔ اوے ماں اپنی زندگی مک جائے پر پتراں تے دھیاں نو کچھ نہ ہوئے، ماں باپ جدا پیار کر دینی دعاواں لیا کر انہاں کولو دھیان کرنا ذرا میں گل مکان لگا ماں باپ بخاری دی روایت ہے، اوے ماپیاں دی خدمت دی وجہ تو رب مصیبتاں ڈال دیندا ہے، مشکلاں آسان کر دیندا ہے۔ بخاری دی روایت ہے، میرے تیرے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمایا وَقَضَى رَبُّكَ
اللہ تعبدوا الا ایاہ وبالوالدین احسانا اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما فلا تقل لہما اف ولا تنہرہما وقل لہما قولا کریما۔ ادھر بنی اسرائیل دا واقعہ نبی پاک بیان کر دینے بے، تین بندے سفر تے نکلے نے، سفر طے کر دیا رستے جو طوفان آیا ہے، انہاں جناب پڑاؤ کیتا ہے، ایک غار تے اندر ٹھہر کے مرضی مولا دی، اتو ایک پتھر آیا ہے لڑ کھڑاندہ ہویا ہے، اس غار دے منہ دے گیا کہ دے ٹک گیا، نہ کوئی اندر آ سکتا ہے نہ کوئی باہر جا سکتا ہے، انہاں اپنا زور شور لایا، پتھر ہلدا کوئی نہیں، موت دا انتظار کر دینے بے، انہاں جو ایک بندہ بولیا، توجہ جملہ بڑا بڑا ہے، انہاں جو ایک بندہ بولیا آندے یار مشکل وقت آ گیا ہے، ذرا اس مشکل وقت چے رحمان پکار کے تے ویکھو۔ اور جدو اوکھا ٹائم ہوندے تے سجن چھڈ جاندے نے، رشتے دار اکھاں پھیر جاندے نے، پر جانے اوکھیاں ویلیاں چ میرا رحمان اپنے بندے نو کلا چھڑدا اور نہیں چھڑدا۔ یاد رکھو حالات صدا ایک جیسے نہیں رہا کر دے، اور کدی تیریاں تے کدی ساڈیاں، کدی اودیاں تے کدی اودیاں، مان نہ کریا کر کسے شاید تے مان نہ کریا کر، اور کدی تکے بج دینے تے کدی دنیا انتظار کر دیئے، حالات بدل جایا کر دینے، سوال تے مان نہ کریا کر، حالات صدا ایک جیسے نہیں رہا کر دے۔ قرآن اندر فرمایا اِنَّ مَعَ الْعُسْرِ يُسْرًا فَإِنَّ مَعَ الْعُسْرِ يُسْرًا، اور کدی دنیا مشکل وقت وے کے تے اج تکے مار کے تے پران کر دیں دیئے، تے کدی دنیا قدمہ چے اکھاں بچھا دیں دیئے، حالات میرا رحمان بدل دیا کردائیں۔ اس واسطے مشکل ٹائم ہوئے ایویں دنیا دے سامنے رونے نہ رویا کر، اور دنیا تے تماشا بنا دیں دیئے، اور دنیا دے سامنے مشکل تے دکھ تے بیماری نو نہ رکھیا کر، لوگ تے تالی مار کے تے تیرا مذاق اڑا دیں دینے، انہاں دنیا والیاں دے سامنے نہ رویا کر۔ اور سونیا جدو دل دکھی ہوئے، جدو مشکل ٹائم ہوئے، جدو اوکھا وقت ہوئے، جدو سارے چھڑ جان تے اپنے مشکل کشا دے سامنے